عیسیٰ علیہ السلام پہ قبرستان تیری دلو قبر ناواد آگے خدا دا طول خلق دا کے تکلیف نو ساتا امین پہ ہوا ہے کنا دا علماء دا کے تکلیف نو ساتا نمی مسلمان دا کے تکلیف نو ساتا دا طول دنیا غم چی راجم کی دا طول جون غم چی راجم کی دا قبر یو غم تنرسی دمرلوی غم دے دا قبر دمرلوی تکلیفی دے عیسیٰ علیہ السلام پیو قبر بانے راگے قبر ناواد راگی کریمہ پشوین مافیو کا طول اس وزیدم دا جہنم لمبی مسیدی ترحیم و کریم بادشاہ پشوین ما کمزور ایران شیدی تو تا حیران شیدی یو جڑاوا یو فریادو عیسیٰ علیہ السلام دا دی قبر دا خاول فریاد و اورید اخو پیغمبران دلوی خلق دی مولا کریم ماتا مخبر با میلاد بان خبوگی گی عیسیٰ علیہ السلام دوبارہ کال پس یاد و کال پس بیا پاغ قبرستان را دی حلق قدر دیا قبر ہوا نیچے خواہ کے تیرے دماغ راشد شریف گورو بشی نن پس حال کی دے چاہے قبر خوانا ورگے جی خاموش خاموشی دا خاموشا آواز را نگے لو قبر اخواداتی جون دی چاہی کہ خسرے نو دکے دیشی چی سڑی بانی تکیف ثم لا یموت فیہا ولا یحیا چی پس سڑی عذاب یا غلب سخوب ورشی اور مرد پکشتا دینا سڑے خاموش والے دے سڑے جی وہ دیکھی گی پکیا گا سڑے چی چاہتا راحت میں لوشی چی چاہتا دے ایمان دولت چاہ سرے بھی عیسیٰ علیہ السلام خاموش دے گرنو کریمہ ابر سڑے خاموش شوے دے رب العزال جل جلالہ وحیرانی کی اے زمان پیغمبرہ ماتر قیامت پد عذاب مسلط کرو اے زمان دا عذاب نہ بچ کے دو عالمو قدرت پکور کیو معشوم بشیر آگڑ شلو دا دسوے دا اولاد راگڑ شلو مور راوست دا جماعت امام تحکینو لو اغوطوی بشیو آیا بسم اللہ الرحمن الرحیم لیزل بیاوے سبحان اللہ آگے معشوم بشی چکل پدی وڑی کو کیوے بسم اللہ الرحمن الرحیم اے زمان پیغمبرہ مال دہاگی ورکو کی معشوم دوڑی کو کئی نحیارالا چی بچے دتا رحمان و رحیم وئی اگر کوٹے معصوم لگیا دے پوڑی کو کئی وئی الرحمن الرحیم اے زمان پیغمبرہ مادے دہاگی بچی پیو بسم اللہ ویلبان دے بخل دے حق گلش گلان در نشرنیگی حق حسن خوبان در نشرنیگی شدن آزے خندہ دی راشی مسرور نبو جلت گردوان در نشرمیگی پجامد فقیر ایہا بادشاہی کہ دزمغی بادشاہان در نشرمیگی چھد زلفی چھد زلفی چھد زلفی